دامن پکڑو گے پھر بھی گمراہی تو بچ جاؤ گے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ انی تارکن فیکم الثقلین کتاب اللہ و عطرتی۔ میرے آقا نے ارشاد فرمایا ہے میں تواڈے وچ دو چیزاں چھوڑ کے جا رہا ہاں، انہاں نوں مضبوطی دے نال پکڑیا جے۔ اس واسطے دوویں چیزاں الگ الگ نے، قرآن اہل بیت تو جدا نہیں، اہل بیت قرآن تو جدا نہیں۔ انہاں دوواں دا دامن پکڑیا جے، انہاں دوواں دی وجہ دے نال اللہ تہاڈی بخشش دا سامان فرما چھوڑے گا۔ اے اہل بیت نبی دے گھر والے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عطرت، سرکار دی ازواج مطہرات ہوئے، سرکار دی اولاد ہوئے، انہاں دا دامن پکڑو نقش قدم تے چلو تے دوواں دے نقش دامن پکڑن دے نال اللہ گمراہی تو بچا کے تے سدھے رستے دے ہوتے چلا دے گا۔ جڑا بندہ سدھے رستے دے جانا چاہنا اونچی آکے سبحان اللہ۔ سامعین محترم، ہن میرے آقا نے یہ دوویں اہم چیزاں دی تعریف خود فرمائی، فرمایا کہ قرآن خاص الخاص اور اہم چیز ہے جس دا ایک سرہ، قرآن دا ایک سرہ دست قدرت دے وچے، یعنی اللہ دے قدرت والے ہتھاں دے وچے، دوسرا سرہ میرے آقا نے ارشاد فرمایا کہ تواڈے ہتھاں دے وچے۔ سمجھ رہے ہو گل نو؟ سرکار نے فرمایا قرآن دا ایک سرہ دست قدرت وچے، دوسرا سرہ تواڈے ہتھاں دے وچے۔ اگر تسی انہوں پکڑے رکھو گے تے پھر تو تسی پہنچ جاؤ گے اللہ کو، چھوڑ دیتا تے گمراہ ہو جاؤ گے، ظاہری بات ہے اللہ دے راستے تو ہٹ جاؤ گے۔ تے دوسری میرے آقا نے ارشاد فرمایا اہم چیز میری اہل بیت اطہار، محبت نال بولو۔ اچھا نا جی میں چھوٹے بچے نو سکھانا پندا ہے بھی پڑھ الف تے با تا، تہاڈی بھی حالت اج اوویں ہی بڑی بیٹھی ہے بھی بار بار تانوں آکھنا پیندا بھئی قرآن پڑھیا جاوے یا اہل بیت دا ذکر ہو رہا ہے، اس تو بعد تانوں بھی پتہ ہے کی بولنا ہے۔ ہاں سبحان اللہ دی صدا آوے تے میں نو بھی پتہ لگے سن رہے ہو۔ اہل بیت تے ذکر دے وچ اگر میں کنجوسی نہیں کر رہا تو سبحان اللہ کہنے میں تسی بھی کنجوسی نہ کرو۔ اچھا گل کر رہا ہوں اہل بیت دی، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اہل بیت اور قرآن ایک دوسرے تو جدا نہیں، ایک دوسرے تو جدا نہیں۔ اگر کوئی بندہ قرآن پڑھن والا تے بار بار اپنی زبان تے قرآن دے نام دی رٹ لاون والا ہوئے تے یہی قرآن اپنے اندر اہل بیت دی عظمت چھپا کے ستا ہوئے، یہی قرآن تے پھر قرآن پڑھن والا جڑا او اوراق تے نظر بھی کرے تے پھر جمپ مار کے آگا نکل جاوے، میں نے دوستو کیویں کامیاب ہو سکتا ہے؟ قرآن تے اہل بیت جدو سرکار فرما رہے نے جدا نہیں، قرآن پڑھن والا ہوئے تے اہل بیت تے نام تے چڑھ کھاندا ہوئے تے ایدہ مطلب ہے کہ او اجے قرآن تک بھی نہیں پہنچے، اجے او قرآن تک بھی نہیں پہنچیا، خالی قرآن دے نام تے دعویٰ کرن والا ہے۔ قرآن پڑھے تے اہل بیت دی محبت سینے وچ نہ ہوئے نہیں ہو سکتا، تے جے قرآن پڑھن والا ہوئے سمجھن والا ہوئے تے اے ہو ہی نہیں سکتا کہ او دے سینے دے وچ اہل بیت دی محبت نہ ہوئے، اہل بیت دا پیار۔ اچھا ہوں اس مقام دے تے میرے ایک روایت یاد آ گئی، میرے تو لجپال نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ادبو اولادکم علی ثلاث خصال۔ میری تقریر دا عنوان وچ پہلے شاید میں نے سی ویکھیا لیکن میں نے موقع دی نسبت نال یہ روایت یاد آئی اور بڑی پیاری حدیث سے روایت ہے۔ میرے تو لجپال نبی نے ارشاد فرمایا ادبو اولادکم علی ثلاث خصال، کہ اپنی اولاداں نو ادب سکھاؤ، ادب سکھاون تو بعد تین عادتاں سکھاؤ۔ کنیاں بولو جی، کنیاں بولو؟ تین۔
پوچھا گیا حضور کیڑیاں کیڑیاں؟ فرمایا کہ حب نبیکم، سب تو پہلے نبی دی محبت سکھاؤ. نال دے جڑے ہمسائے نے وہ سب تو پہلے نبی دی محبت تو دور کر دینے. تے آقا نے کی فرمایا کہ حب نبیکم، نبی دی محبت سکھاؤ. فرمایا کہ وحب اہل بیت ہی، اور میری آل دی محبت سکھاؤ. تیسری سی چیز حضور کہہ رہی ہے، فرمایا کہ وقراءۃ القرآن وتلاوۃ القرآن، فرمایا کہ پھر قرآن دی تلاوت سکھاؤ. عرض کیتی کہ یا رسول اللہ گل دی سمجھ نہیں آئی، تو سا ترتیب رکھی سب تو پہلے اپنی محبت دی، پھر اہل بیت دی محبت دی، تے پھر قرآن دی تلاوت. یا رسول اللہ ساڑی سمجھ دے وچ اے آندہ سی کہ سب تو پہلے قرآن پڑھے تے پھر محبت دے انداز جاگن گے. سرکار نے فرمایا نہیں. پوچھا گیا حضوری دی وجہ؟ میرے آقا نے ارشاد فرمایا جب تک میری تے میری آل دی محبت سینے وچ نہیں ہوئے گی قرآن سمجھ ہی نہیں آوے گا. قرآن سمجھ ہی نہیں آوے گا. اس تو پتہ چلیا سرکار دی حدیث تو بالترتیب سرکار نے جملے فرمائے کہ قرآن سمجھ ہی انہوں آندہ ہے جیدے سینے وچ یا عشق مصطفیٰ ہوئے یا حب اہل بیت ہوئے. یہ دو چیزاں ہوئے تو قرآن پڑھو سمجھ آ جائے گا. اگر یہ دو چیزاں نہیں تو پھر سمجھ لو کہ وہ بندہ بالکل خالی ہے. قرآن پڑھتا تو ضرور ہے لیکن وہ دے اتو اتو قرآن دی آواز گزر جاندی ہے، سمجھ کک بھی نہیں ہوندہ انہوں. اگر قرآن سمجھنا ہے تو پھر رسول اللہ دی محبت بھی سینے وچ بساؤ تے سرکار دی آل بیت اطہار دی محبت بھی سینے وچ بسا لو. سرکار دی آل بیت دی محبت یقیناً اے نجات دا ذریعہ ہے. میرے توڑے لجپال نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میری آل دی محبت ایسی ہے کہ وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ مُؤْمِنًا. فرمایا کہ جڑا بندہ میری آل دی محبت وچ مر جائے، یعنی محبت کردیاں مر جائے تے انہوں کوئی عام موت نہیں، ماتا مومنہ، اللہ انہوں مومنہ والی موت عطا فرماتا ہے. مومنہ والی ماتا شہیدہ، یہ پوری لمبی روایت ہے، ماتا شہیدہ اللہ انہوں شہیدہ والی موت عطا فرماتا ہے. لہذا اہل بیت دی محبت نجات دا ذریعہ ہے. اہل بیت دی محبت گمراہی تو بچن دا بہترین ذریعہ ہے. آل مصطفیٰ دے نال پیار اے یقیناً ساڑے ایمان دی مضبوطی دا ذریعہ ہے. اللہ پاک تانوں میں نو سب نو سرکار دی آل اطہار دی سچی پکی غلامی و محبت عطا فرمائے، انہاں دا دامن پکڑے رہون دی توفیق عطا فرمائے. سب آباب ایک حدیث پاک سماعت کرو. میرے توڑے لجپال نبی دی حدیث پاک کے بڑی محبت اور پیاری حدیث سے محبت والی ہے. ان بریدتا ان ابی ہے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیتکم ان زیارت القبور فزوروہا. میرے توڑے لجپال نبی نے ارشاد فرمایا کہ میرے غلاموں اے حضرت بریدہ نے اپنے باپ تو تے حضرت بریدہ دے باپ نے میرے لجپال نبی نو حدیث پاک روایت کی تھی. سرکار فرما رہے نے میرے غلاموں نہیتکم ان زیارت القبور، میں تو انہوں منع کیتا سی کہ قبران دے ہوتے تسے نہ جایا کرو. قبران دے ہوتے بولو نہ جایا کرو. فزوروہا، ہن میں حکم دے رہا کہ قبران دے ہوتے جایا کرو. بولو محبت نال بولو. اور توڑا تے عقیدہ ہے نا قبران تے جاون والا، اچھی بولو سبحان اللہ. بات عقیدہ بھامے نہ بولے تو توڑوں کی تکلیف ہے، اچھی بولو سبحان اللہ. فرمایا کہ فضور روحا، اور میں حکم کر رہا ہوں تسی قبران دی زیارت کیتی کرو. ہون سرکار دی اس حدیث تو میں ایک اور بھی حدیث ہے پر گل لمبی ہو جائے گی، میں اتھے سمجھا دینا. میرے آقا نے ارشاد فرمایا فضور روحا، قبران دی زیارت کیتی کرو. اچھا میں مثال دے کے سمجھا رہا ہوں. ایک ہی ہے جی بولو چی قرآن پاک. ایک قرآن پاک ہے، اگر یہ دی زیارت کریں گے تو اس تو پتہ چلیا کہ اس زیارت لائق ہے.
زیارت دے لائق ہے. یہ شرف والی کتاب ہے, عزت والی کتاب ہے, رتبے والی کتاب ہے, شان والی کتاب ہے. اس دی زیارت کیتی جاندی ہے چونکہ زیارت دے اہل ہے. اچھا کوئی بندہ دی زیارت کرتا ہوئے, زیارت جملہ اللہ تعالیٰ بے ادبی تو بچائے, میں صرف سمجھاون دی واسطے بول رہا ہوں. اللہ دی پاک کلام دی ایک لمحے زیارت کرو تے دوسرے لمحے اسے کتاب نو اٹھا کے کوئی ایویں سیٹ دے گا. بولو یا ماذ اللہ, اللہ بڑی بے ادبی تو بچاوے, گستاخی تو بچاوے. کیا کوئی ایڈا بے عقل ہے جڑا صبح زیارت کرے تے شام نو اس قرآن دے اتے پیر رکھے؟ کوئی ایسا ہے کو بولو؟ نہیں ہے. قبروں دے متعلق حضور نے فرمایا کہ فزور روحا, تسی انہاں دی زیارت کرو. لیکن میں حلفن کہہ سکدا جس ویلے بھی کوئی مجموعی طور تے لوگ جاندے نے قبرستان, جس ویلے کسی نے دفنان جاون یا فاتحہ خانی کرنے واسطے کٹھے ہو کے جاون یا کوئی خاص مواقع دے ہوتے جاون, اس ویلے جنہ قبران دی زیارت کیتی جاندی ہے انہاں قبران دے ہوتے چڑھ چڑھ کے بیٹھے ہوندے نے. ایویں ہوندا کہ نہیں ہوندا؟ انہاں نو اپنی چوکیاں بڑھا کے بیٹھے ہوندے نے. انی بھی تمیز نہیں رہندی اس ویلے کہ اسی جناب جنہ قبران دی زیارت کرنی ہے, ہو سکتا ہے کہ تو جس دی قبر تے بیٹھا ہوئے تیرے واسطے کچھ بھی نہ لگدا ہوئے, تیرا قریبی دور دا رشتہ دار بھی نہ ہوئے, کسے دا ہوئے یارو, کسے دا باپ ہوئے گا, کسے دا بھائی ہوئے گا, کسے دی ماں ہوئے گی, کسے دا واسطے عزت والا ہوئے گا, ہے تے وہی نا. تے جنہ قبران دی زیارت کیتی جاوے تے پھر انہاں دے اوتے چڑھ چڑھ کے بیٹھیا جاوے, ایک کتھوں دا انصاف ہے بھائی. اس واسطے قبرستان دی عزت بھلن والے کئی لوگ ایسے نے جڑے قبرستان دے وچ جاندے نے مجموعی طور تے ایک قبر دے وچ جناب علی کسے بندے نو میت نو دفنا رہے ہوندے نے, آس پاس دیاں قبراں نے جڑیاں انہاں دی توقیر بھی بھول جاندے نے, جتیاں سنی قبراں دے اوتے چڑھے ہوندے نے جا اوتے بیٹھے ہوندے نے. کوئی جناب علی چھاویں جا کے کسے قبر دے اوتے جا کے بیٹھ گئے. خدا را اس طرح دیاں غلطیاں تو بچو. ایک دوسری گل, اج کل یہ چیزاں عام ہو رہی ہیں کہ قبرستان دے وچ لامحالہ جتھے بھی کوئی قبرستان ہے ہر جگہ تے ایک کوئی اللہ دی قدرت دا نظام ہے, کوئی ایک ادا ولی اللہ دا اوندی دربار ہوندی ہے. تے اج کل وہ درباراں نے جڑیاں وہ لٹیریاں دے ہاتھ آئیاں ہوئیاں نے, چرسیاں تے بھنگیاں شرابیاں تے جناب علی کبابیاں دے ہاتھ آئی ہوئی ہے وہ دربار. لہذا جنہ درباراں دے ہوتے شرابی تے کبابی بیٹھے ہومن تے اوتھے بیبیاں جاون بے پردہ ہو کے, کوئی پردے دا انتظام بھی نہ ہوئے, تے سامنے بیٹھے ہومن چرسی, سامنے بیٹھے ہومن لٹیرے, سامنے بیٹھے ہومن شرابی بھنگی, تے پھر انہاں دے سامنے بیٹھے جا کے قبر دی زیارت کرنا, مزارات دی زیارت کرنا. تسی انہاں دی زیارت کر رہی ہوندی آؤ تے او تہاڈی زیارت کر رہے ہوندے نے. خدا را بچو, اپنی بیبیاں نو بچاؤ, اس طرح دے لٹیریاں نو بھی ہٹاؤ. اگر قبرستان دے وچ اس طرح دا کوئی چرسی بھنگی کوئی شرابی کوئی اس طرح دا اگر کوئی بدبخت بیٹھا ہے انہوں چھتر مار کے ہٹاؤ قبرستان وچ, او دا کم ہی نہیں. قبرستان دے وچ قرآن پڑھیا جاندا ہے, شراباں نہیں پیتیاں جاندیاں. اس واسطے انہاں چیزاں تو بچاؤ نہ. تو اگر کوئی مزار ہے تے مزار تو بچاؤ. میرے واسطے قبرستان دے وچ جتنیاں بھی قبراں نے ساریاں قبراں عزت والیاں نے. اگر اللہ دے ولی دا دربار عزت والا ہے تے قبر وچ جاون والا بندہ عزت والا ہے. اس واسطے قبرستان دے وچ کوئی شرابی چرسی خدا را نہ بہن دیو. تواڈے قبرستان دا ماحول خراب کر دینے پے. تواڈے قبرستان دے وچ آن جان والے جناب علی ہر شخص نو ٹارگٹ کر رہے ہیں. جوان تے انہوں قابو کر رہے ہیں, بڑھڑا تے انہوں قابو کر رہے ہیں. اگر بیبیاں جاندیاں نے تے انہاں دیاں گندیاں نظراں دے شکار ہوندیاں نے, انہاں نو بچاؤ. لہذا اگر کوئی اس طرح دا عمل کردا ہے قبرستان دے وچ تے خدا را اگر وہ باز نہیں ہوندا تواڈے کول آپشن نے, چھتر مار کے ہٹاؤ نہیں ہٹدا, اودے تے درخواست دیو. اے قبرستان دے وچ یا مزارات دے اوتے چرسیاں بھنگیاں دا کوئی کم نہیں. اگر جاوے مومن تے قرآن لے کے جاوے, قرآن دی تلاوت کرے تے دعائے خیر کر کے آ جاوے.
تے دوسری گل ساڈے اپنے سب واسطے بھی ہے جڑے مال ڈنگر والے لوگ نے مال ڈنگر لے کے جاندے نے بعض اوقات قبرستان دے وچوں سڑکاں بڑیاں ہوندیاں نے او لے کے جاندے نے مال ڈنگر پج پج کے قبرستان وچ پھیل جاندا ہے تے انہاں نو ہٹاؤن دی خاطر وہی بندہ جتیاں سنی ایک ایک قبر دے اوتے پیر رکھدا دوڑ رہا ہوندا ہے تے مال ڈنگر بھی بعض اوقات ایسا بھی دیکھیا جاندا ہے کہ ڈنگراں دے نال ایک ادھی کھوتی رکھی ہوندی ہے او بھی قبرستان دے وچ کوئی جناب علی کتے نو نال رکھیا ہوندا ہے او بھی قبرستان دے وچ خدا را انہاں چیزاں تو باز آؤ اپنے آپ نو خود محفوظ رکھو جے آج قبراں وچ او ستے نے نا جانا اسی بھی انہاں قبراں دے وچ ہے جے آج اسی احتیاط نہیں نہ کر دے اسی کسے دیاں قبراں تے چڑھ کے بہندے ہاں جتیاں سنی اوتے چڑھے پھردے ہوندے ہاں کل نو ساڈے نال بھی ایویں ہونا ہے اسا ساڈی پھر احتیاط کون کرے گا لہذا اے پھر ایک دوسرے دی اصلاح کرن دے نال خود نو سمجھاؤ اے کوئی ایڈا وڈا مسئلہ نہیں جدے تے عمل کرن واسطے تانوں چلا کٹنا پینا ہے صرف کی احتیاط کرنی ہے اللہ پاک تانوں مینوں سب نو عمل دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ